پڑھیے قرآن. خالق کائنات نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. میرے مالک نے ارشاد فرمایا اے نبی دے گھر والے اور رب دا ارادہ بن گیا ہے ہر ناپسندیدہ چیز تواڈے کولوں دور کرے تانوں ایویں پاک کرے جویں پاک کرن دا حق ہوندا ہے. میرے آقا دا سارا گھرانہ شانہ والا اعلیٰ حضرت فرماندے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا. تصور تے کرو کہ کدھیاں دے اتے بیٹھے ہون شہزادے سیدہ زہرا پاک سلام اللہ علیہا دیا تے میرے کریم آقا دیا مبارک زلفہ پکڑیاں ہوئیاں ہونا تے جناب مدینے دی گلی وچوں گزرن دیکھن والا دیکھ کے آکھے وہ شہزادے تیری سواری کتنی آلائے. میرے آقا فرمان پوری گل کرو سواری بھی آلائے سوار بھی آلائے. کچھ بولو سواری بھی آلہ تے سوار بھی آلہ ہے. یہ ساریاں چیزاں کھانے سامنے جناب آلہ رکھیا پھر اس چیز دے اتے غور کیتا جائے بحیثیت محمد عربی دے غلام دے بحیثیت رسول اللہ دے نوکر ہون دے. آؤ جناب تصور کرو جنہوں کدیاں تے رسول اللہ نے بٹھایا ہوئے لعاب دہن رسول اللہ نے انہاں دے مبارک منہ دے اندر داخل کیتا ہوئے جنت دی سرداری دی بشارت دیتی ہوئے اینی والدانو جنت دی عورتاں دی سرداری دیتی ہوئے ایدے ابے نو قیامت تک دے ولیاں دا سردار بنایا ہوئے شانہ اتنی اونچیاں وانا. لیکن جس ویلے وقت آ جائے اسلام دے ہوتے اس ویلے حضرت حسین نے نہیں آکھیا ہم تو پی رہے ہیں ہمارا کام تو سیدھا سادہ آیا ہم اختلافی چیزوں میں نہیں پڑتے ہمارا حکومت سے ٹکر لینے کا کیا فائدہ ہمارا بادشاہ کو غلط اور صحیح کو صحیح سمجھانے کی کیا ضرورت کوئی نہیں آتا تو اللہ اس سے پوچھ لے گا. لیکن مولا حسین نے دسیا کہ آئین جوان مردان حق گوئیو بے باقی. اقبال نے ترجمہ کیتا آئین جوان مردان حق گوئیو بے باقی. آئین جوان مردان حق گوئیو بے باقی. اللہ کے شیروں کو آتی نہیں رو باغی. لال چاندے بنا لے لال چاندے بنائے حسین من جا جناب ساڑی گل گورنری لے لے حجاز دا پورا علاقہ لے لے سارا جناب اعلیٰ خطے دی گورنری سرداری تیری. لیکن حسین مہربانی کر یزید نال اختلاف نہ کر اے دے نال مل جا. پر آپ نے فرمایا اے طائر لاہوتی اس رزق سے موت اچھی. تھکے بیٹھے ہو یا ویسے رجے بیٹھے ہو؟ اونج ویسے دعا کر دینے جے تھکے بیٹھے ہو نہیں کہ سبحان اللہ تا میرے خیال حال تک رواج ہے کشمیر. میں رومی کشمیر دے علاقے چاہیا اور ایک سید دے عرص دے ہوتے آیا کم از کم پتہ چلے کہ بھئی بازوق مجمع بیٹھے محبت رہا کو سبحان اللہ. ایک باری پھر آکے میں پنجاب مثالاں دے نہ ہونا کہ جویں کشمیریاں دے پہاڑ اونچے نے اوویں انہاں دا عشق رسول دا جذبہ بھی اونچا ہے اسی حساب نال تہاڈی سبحان اللہ بھی اونچی ہونی چاہیے. اے تے پھر بعد دے اندر زبیر صاحب نال گلا بن جانا کہ جناب
کس طرح نے مجمع تسی سانو بلایا ہے اور پھر تنویر شاہ صاحب نے گیلا بن جانا ہے جناب تہاڈا مجمع اتنی دیر ہے کہ 2 گھنٹے تھک گیا سانو تے مولا حسین نے یہی درس دیتا کہ 4 دن دا پانی بند ہوئے نہ حسین تھکے نہ حسینی تھکے اب آپ صدیاں بعد بھی کسے سید واسطے صدیاں بعد بھی کسے آل رسول واسطے اگر ادب و احترام نال تواڈیاں ساڈیاں نظراں جھکدیاں نے تے ایک کردار حسین دی برکت صدیاں بعد بھی کسے سید نو دیکھ کے کوئی بندہ ادباً احتراماً کھڑا ہو جاندا ہے تے میرے آقا و مولا دے اس فرمان دی وجہ تو ہے کہ میرے کریم آقا نے ارشاد فرمایا کہ اے لوگوں یاد رکھنا کہ میری اہل بیت سفینہ نوح دی طرح ہے جو اس سفینے دی محبت دے سوار ہویا وہ نجات پا گیا جڑا انہاں تو پیچھے ہٹیا وہ ہلاک ہو گیا یہی پیغام ہے اور یہ ذمہ داری ہے ایسا سارے دی کہ اس وجہ فضیلت رو بھی ہمیشہ سامنے رکھیے میرے آقا نے بچپن ارشاد فرمایا بچپن حسنین کریمین دا بچپن سی اس وقت میرے آقا نے ارشاد فرمایا کہ ان الحسن والحسین سید شباب اہل الجنہ بے شک حسن تے حسین جنتی جوانہ دے سردار نے اچھی بولو ایک گل تو ذہن ہونی چاہیے کہ اس ویلے کوئی بندہ گل کر سکتا سی صدیق اکبر کر سکتے سن فاروق اعظم کر سکتے سن کہ جی سارا مال لٹان دی واری ہوئے تے ابو بکر صدیق آوے آج جنت دی سرداری دی واری آئی تے اپنے پتروں نو دے دیتی لیکن حضرت ابو بکر نے آکھیا نہیں ایک گل کر دے تے عمر کر سکتے سن کہ میں ادھا مال اسلام نو دیتا جدوں تسی فرمایا آج جنت دی سرداری دی واری آئی تے اپنے نواسیاں نو ونڈ دیتا لیکن ایک گل جناب عمر نے کیتی نہیں 1000 سواریاں تبوک جان واسطے حضرت عثمان نے دیتیاں اس جنت دی سرداری تے اعتراض انہاں دا بھی نہیں تے کھبے ہاتھ نال باب خیبر اکھاڑن والے مولا علی آپ نے بھی اعتراض نہیں کیتا کیونکہ سب جان دے سن کہ جو نگاہ رسول دیکھ رہی ہے وہ وہی دیکھ رہی ہے اچھی بولو باقی تے بڑے کمال میرے جیسے ارباں خرمان اس خاک تو قربان جتوں حسنین کریمین دے غلاماں دیاں سواریاں گزریاں میری کی اوقات ہے کہ میں انہاں دیاں شانہ لفظاں وچ مقرر کراں لیکن ایک گل تانوں جڑی دسنی ہے کہ ایک ایک کردار انہاں دوواں شہزادیاں دا کہ جنت دی سرداری کس وجہ تو ملی ہے تے میرا رب جانے تے اوندا حبیب لیکن ایک ایک کردار ضرور دستے جائیے کہ ایک کردار حضرت حسن دا کہ جدو رسول اللہ دی امت تقسیم ہوندی تے آپس سے سامنے بد مقابل آ کے لڑدی نظر آئی آپ نے حکومت چھوڑ دیتی آپ نے فرمایا حکومت چھوڑی جا سکتی ہے لیکن نانا دی امت دا خون نہیں بہایا جا سکتا تے دوسرا کردار مولا حسین دا جنہاں نے فرمایا بھاویں میرے نال 72 نے یہ 72 قربان ہو سکتے نے میں بھی قربان ہو سکنا لیکن ظلم دے نظام نو نہ ووٹ دیتی جا سکتی ہے نہ سپورٹ دیتا جا سکتا اس وقت ووٹ دا نظام بیعت دا سی کسے نو من لینا ان سپورٹ کرنا لیکن حسین کریم نے گردن دے دیتی ہے لیکن ظلم دے نظام دا سہارا نہیں